السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك وإليك المصير. قال الله تبارك وتعالى في مقام آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. قال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين. قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ اسرا ہے کل جہان دا اللہ دی آسری تمام حسین دی جنہ دا عقیدہ کہ آسرا صرف اللہ سجا کیوں سبحان اللہ بزرگان چھوٹیے باقی عقیدہ جنہ دا آسرا صرف اللہ سجا جو کہ کہو سبحان اللہ اللہ آسرا ہی کل جہان دا اللہ دی آسری دماغ حسین دی نبی رہنما ایک کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی نبی رہنما ایک کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا حبیبہ عائشہ تے صفیہ ماریا اینا دی اکھ دا چین ماں حسین دی اینا دی ماما دا ذکر ہے سجا جو کہ کہو سبحان اللہ عزت انہوں مل دیئے جنہوں رب چایا تاوے ماں زہرہ دے کیا نکہنے جنہوں نبی خود کھڑاوے ماں زہرہ دے کیا نکہنے جنہوں نبی خود کھڑاوے جدہ بابا نبی جدہ بابا نبی اور جدہ شوہر علی ایسی باغیا ماں حسین دی اللہ آسرا نبی رہنما تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا غوث اعظم تستقیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب حمد و ثنا آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول تانائی سبل مولا کل میرے اور دوارے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات کا واسطہ اللہ دے محبوب نبی دا نام کسی بھی مجلس محفل اندر لے آ جائے ہر مسلمان تے فرض اور قرض ہے کہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک پڑھا جرا ایک باری درود پڑھ دے اللہ انہوں 10 نیکی نہ دے دے 10 گناہ معاف کر دے
10 رحمتاں دا نزول کر دے تے جنت اندر 10 درجے بلند کر دے. جڑا بندہ کلمہ تے پڑھ دے پر نبی پاک دا نام پاک سن کے درود نہیں پڑھدا، حدیث کی روشنی اندر ایسا بندہ ملعون ہے، لعنت دا مستحق ہے، بخیل ہے، ایسے بندے کی دنیا آخرت برباد ہے. جن سامنے اللہ دے محبوب تے لاڈلے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس بدبخت نے آپ دے درود پاک نہ پڑھا. اللہ دی شکر تو بعد میں شکر گزار ہوں اپنے محترم و مکرم بڑے بھائی محترم جناب محمد غلام اللہ بھٹی حافظہ اللہ تعالی. اس مسجد کی انتظامیہ آپ حباب پردے چ بیٹھن والیاں میریاں ماما اسٹیج تے تشریف فرما تمام علماء کرام، اللہ کریم تمام دی محنت قبول کر کے، تمام دی نیکی قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی. اللہ کریم نے مومنہ کولوں صحابہ جیسے ایمان کا مطالبہ کیا ہے. اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ایمان والے ہو، اللہ نو ایمان چاہیے نبی دے صحابہ ورگا. کنا ورگا؟ صحابہ ورگا. جنہوں اللہ نے بولنے دی طاقت دیتی ہے صرف وہ بولے کنا ورگا؟ صحابہ ورگا. صحابہ ورگا. اللہ فرماندے نے اگر تہاڈا ایمان صحابہ ورگا نہ ہویا، ایک لت کھلو کے ساری زندگی قرآن پڑھ کے آ جاؤ میں جہنم کا بالن بنا دوں گا. علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین. فرمایا میرے نبی دی سنت عمل اور 4 یار. بڑے کنے یار نے؟ 4. منن والے بولو کنے یار نے؟ 4 یار. انہاں دی سنت عمل کرنا. اللہ دے نبی فرماندے نے لوگوں پچھلیاں امتاں دے 72 گروہ بڑے، میری دے 73 بڑے. کلہم فی النار الا ملۃ واحدہ. ایک گروہ رب دی جنت چ جائے گا. اللہ سانو اس گروہ چ شامل فرما دے. آمین. او گروہ کیڑے؟ فرمایا ما انا علیہ و اصحابی. جڑا میرے نبی تے میرے نبی دے یاراں دے نقش قدم تے چلے گا اللہ جنت دا حقدار بنا دے گا. تے جڑا نبی دے یاراں نو گالاں کڈے گا اللہ انہوں جہنم دا حقدار بنا دے گا. صحابہ دے نقش قدم تے چلن واسطے ضروری ہے صحابہ نال پیار، صحابہ نال محبت، صحابہ نال عقیدت. جس بندے نو نبی دے یاراں نال پیار کوئی نہیں، وہ نبی دے یاراں دے طریقے تے عمل کر سکتا نہیں کر سکتا. نبی دے صحابہ دا ایمان کیا ہے؟ سمعنا و اطعنا. سنیا تے اگے گانے کیتے راما لبیاں، یہ ساڈا ایمان ہے. چور رستے لبے کر لواں گا، اجے بڑی زندگی پئی ہے پڑھ لواں گا نماز، یہ ساریاں میں ہی پڑھ لی گا. رکھ لواں گے داڑھی، اجے پھرن ٹرن دی عمر ہے جی. بیاہ کرا لیے کہ رنڈین مر گئے داڑھی رکھ کے. اے ساڈے منہ دے الفاظ بھائی جان، گناہ چھوڑ دیاں گے گناہ،
اجے بڑی عمر پئی اجے تے ایک بھی چٹا نہیں آیا میں تے تو لکھوا کے آیا بھی جدوں چٹے آن گے ادوں ہی جانا ہے وہ کئیاں نوں کالے بھی نہیں آئے تے فرشتہ لے گیا تسی چٹیاں دی گل کرتے جوان دودھ پیندے بچے ماں دے پیٹ اندروں ہی فرشتہ روح کٹ کے لے کل نفس ذائقۃ الموت صحابہ دا ایمان صحیح البخاری غزوہ خیبر نبی پاک دا یار میرے نبی کو آیا آ کے اندر سنیا لوگی گھریلو گدے دا گوشت کھا رہے ہیں میرے نبی خاموش پھر آیا پھر خاموش پھر آیا اللہ دے نبی فرماندے نے جا اعلان کر دے قیامت تک گھریلو گدے دا گوشت حرام اچھی بولو گھریلو گدے دا گوشت حرام ہے نہیں بول دے گھریلو گدے دا گوشت حرام ہے اینی اچھی بولو لاہور واد جاوے گھریلو گدے دا گوشت حرام ہے کیونکہ لاہوری اجے تے مندے نہیں 1450 سال ہو گئے نے حرام ہے کیوں قاری صاحب اور جتھے لب لٹا دیندے میں ایک 2 دن پہلے تقریر چ آکھیا میں کہ رات نو سفر کریدا ہے اکثر اوقات سڑک دے وچ گدا کھلوتا ہوندا سی اکثر اوقات تے آپ ہی گڈی گڈی ادھر کرنی پیندی سی وہ عمران خان طرح ہلدا وہ نہیں سی پر جدوں میں عمران خان آیا ہے سڑک تے گدا بھی نظر نہیں ہے اللہ جاندا ہے مینوں کئی مہینے ہو گئے نے سڑک تے گدا ہی نہیں دیکھے وہ گدے نو کسی نے دس دیتا ہے بھی تو پاکستان چ حلال ہو گیا جتھے لب دے ٹھا دے نے گوشت بنا کے ڈگی چ رکھ لیندے استغفر اللہ کو استغفر اللہ صحابہ اعلان ہویا پکیاں ہوئیاں ہانڈیاں روڑ دیتیاں کٹیا ہویا گوشت ضائع کر دیتا کسے نہیں آکھیا او چل جڑا کیتا ہے وہ تے کھا لئیے جڑا پکیا وہ تے کھانا سمعنا اے یاد کرنی ہے تسی ایت سمعنا بولو سمعنا سنیا تے عمل کیتا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی جمعہ پڑھا رہے ہیں فرمایا بیٹھ جاؤ حضرت عبداللہ ایک پاؤں مسجد دے اندر ہے ایک مسجد چو باہر ہے جتیاں دی جگہ تے بیٹھ گئے میرے نبی مسکرائے اور میرے عبداللہ میں تینوں تے نہیں آکھیا فرمایا سونیا سمعنا کچھ پڑھ لو سمعنا تھوڑی سی کو بتا دے گا سمعنا اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیویاں نو ماما مننے والوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں مسلمانوں رب کائنات قرآن اللہ فرماتے ہیں فَإِنَّا مَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ فرماتے ہیں لوگوں ننو ایمان چاہیے نبی دے یارا ورگا نبی دے تابعدارا ورگا نبی دے فرما بردارا ورگا نبی دے حبدارا ورگا نبی دے جانشارا ورگا نبی دے کمانڈرا ورگا نبی دے سپاہیاں ورگا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ ورگا ایک سمجھدارے دین سمجھو اللہ فرماتے ہیں مسلمانوں ایمان چاہیے نبی دے ابو بکر ورگا نبی دے عمر ورگا نبی دے عثمان ورگا نبی دے علی ورگا نبی دے طلحہ ورگا نبی دے زبیر ورگا نبی دے سعد ورگا نبی دے سعید ورگا نبی دے عبید
معاویہ برکا نبی نے عبد الرحمن بن عوف برکا نبی نے عبداللہ بن مسعود برکا نبی نے بلال برکا نبی نے خبیب برکا نبی نے سلمان برکا نبی نے سعد برکا نبی نے سعید برکا نبی نے خالد برکا نبی نے سفیان برکا نبی نے معاویہ برکا اللہ فرماتے ہیں مومنہ محلت ہے میں اپنوں کی مان چاہیے نبی دی بیوی خدیجہ برکا نبی دی بیوی عائشہ برکا مومنہ دی ماں حفصہ برکا مومنہ دی ماں ماریہ برکا مومنہ دی ماں جویریہ برکا مومنہ دی ماں زینب برکا مومنہ دی ماں ام سلمہ برکا اللہ فرماتے ہیں مسلمانوں اے مومنہ بیٹھو انہوں کی مان چاہیے نبی دینا چار بیٹھنا برکا کچھ بولے نبی دینا کنگا بیٹھنا مانی میرے جگہ کے سجا ہاتھ چھوٹے بولے کنگا بیٹھنا نہیں بولے سارے نہیں بولے اور میرا نبی تیرے واسطے مارا کھانا رہا میرے نبی نے تیرے واسطے اپنے پاؤں سجارے راتا روڑے تیرے واسطے دعا کی دیا کل قیامت کا دن ہوئے گا میرے نبی پاک کی زبان میں پاک امرے کوئی جملہ نکلنا رب امتی رب امتی رب امتی اپنے نبی دینا تینا دے حق اندر پہ نبی دینا چار بیٹھنا بڑھو کنگا بیٹھنا میرے مشہد پہنچے کنگا بیٹھنا دلوارے تے زربان کر کنگا بیٹھنا چار بیٹھنا نبی دی زینب نبی پاک دی زینب پاک نبی دی رقیہ پاک نبی دی ام کلثوم پاک نبی دی فاطمہ پاک اللہ فرما دے انہیں کلمہ چاہیے کلمہ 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 کیڑا لا الہ الا اللہ تے اگے محمد رسول اللہ تے اس تو اگے صلی اللہ علیہ وسلم بس کرنا ہی اینا ہی ہے او پکی گل ہے جنہاں دا انہاں دا سجا چوکے زیارت کراؤ جڑا گھٹ پڑے ہو مسلمان نہیں تے جڑا ود پڑے ہو نہیں کلمہ چاہیے صحابہ بولو غیرت نال کنا ورگا اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اللہ فرماتے نے مینوں کلمہ چاہیے نبی دے صحابہ ورگا مینوں توحید چاہیے نبی دے صحابہ ورگی مینوں نبی پاک دی ختم نبوت دا ایمان چاہیے نبی دے صحابہ ورگا مینوں نماز چاہیے مینوں روزے چاہیے مینوں حج برا صدقہ خیرات دا طریقہ چاہیے مینوں جہاد چاہیے اللہ فرماتے نے مینوں نبی دے پاک صحابہ ورگی عمل لے کے مسلمانوں اگر میں نبی کے یارہ کا ذکر شروع کر دیا اللہ بھی قسم ہے ٹائم رک جائے گا نبی کے یارہ پر قرآن نہیں مکڑا نبی کے یارہ کی شان پر نبی پاک کے فرامین نہیں مکڑے میرے نبی کریم کے صحابہ اللہ کے نبی پاک علیہ السلام کا کلمہ کرنے والے اللہ کے نبی پاک کا حکم سن دے عمل کر کے دکھانے اللہ نے قرآن پاک کا ذکر فرمایا اللہ فرمانے میں آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا وقالوا سمعنا وأطعنا انہوں نے سنیا عمل کیتا میرے نبی دا دیدار حضرت خریم رضی اللہ تعالیٰ عنہ اللہ کے نبی مسجد نبوی کے اندر بیٹھے میرے نبی فرماتے ہیں اے بیویو میرا خریم یار بڑا ہی چنگا خریم ورگا تے بندہ ہی کوئی نہیں صرف جو کام کر رہے ایک اپنے وال سنت کے مطابق کر رہے تجھے اپنی شلوار نو دنیا کے اوپر کر رہے اللہ کی قسم میرے نبی دیدار تک پیغام پہنچا سمیتیا شلوار کی دنیا کے اوپر سمیتیا اپنے والا نے کہتے دیتا سمعنا وعطانا سورت عمر کیتا اب وہ ملا
خاندان نہیں مندی میری اولاد نہیں مندی میرے رشتہ دار نہیں مندے اللہ کی قسم ہے میرے نبی پاک علیہ السلام دی ذات پاک ہوئے مقابلے کے اندر باپ دی گل نہ جاوے باپ دی گل نو حیثیت نہیں دینی ماں دی گل نو حیثیت نہیں دینی بہنا دی گل نو حیثیت نہیں دینی باما دی گل نو حیثیت نہیں دینی مولوی دی گل نو حیثیت نہیں دینی اپنی اکھاں چکا لینیاں نے تے فوراً ہی کہنا سمعنا واطعنا سنیا سنیا عمر کیتا حضرت عمر ہے میرے نبی کا عمر آیا اچھی بولو کون آیا نہیں بولے عمر آیا سجا ہاتھ کو کے بولو کون آیا اگر اشارے بولے کون آیا عمر آیا لو کان بعدی نبی لکان عمر میرے نبی کے بعد اللہ کسی نے نبی بناتا تو عمر نے بناتا اللہ نبی آبادی اور کوئی نبی نہیں آ سکتا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ افضل بعد الانبیاء ابو بکر لو کان بعدی نبی لکان عمر کوئی میرا پاک زبان تو ہے عمر نہیں بولے عمر عمر پاک سینے جانتا ہے عمر پاک دماغ اندر آتا ہے عمر پاک نوکر کی زبان پہ آتا ہے عمر اللہ میں قربان دعویٰ اندر سلام لے آتے آسمان دیا فریضہ خوشیاں جیتنا عمر مجھے بولو کہو نہیں بولنے رہوڑے اندر سلام لے آتے سنیب سلام لے دامتی باپ عمر میرے نبی کا سشر بنیا عمر میرے نبی السلام دے دمار علی کا دمار بنیا عمر حسن کا بہنر بنیا عمر مسلمان میڈا سب لوگ بتا پہلا حکمران بنیا عمر یارو مباری کو عمر بنے خطاب آیا عمر بنے خطاب آیا صرف عمران کو مطالبہ سجاحت کو کرو سبحان اللہ نبی دلدارہ دے حق جمعون میں اللہ نبی کر نماز دے ہر خیر مسلمان حق کھوٹے کرے سبحان اللہ مبالک ہو عمر بنے خطاب آیا عمر بنے خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دی شجاعت نے سلامی دی فحاشی پر زوال آیا عدالت نے سلامی دی عدالت نے سلامی دی فلک جھوما زمین جھومی میرے دی پر شباب آیا عمر بنے خطاب آیا اور مسلمانوں پھر بات کٹ کر دیتی ہے مسلمانوں میں کہ بیمار جا بنا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں
حضرت عمر میرے نبی کو آئے آکے آندے نے سونے اللہ نے کہو نا شراب حرام کر دے لڑکی شراب پی کے نماز پڑھ دے ادھر ادھر دنیا مار دے سمجھ نہیں آتی قیام کیویں کرنے رکوع کیویں کرنے سجدہ کیویں کرنے اتحیات کیویں بیٹھنے عمر کا مشورہ اللہ نے پسند آیا 18 موقع ایسے نے کھلے کھلے 18 موقع جتھے عمر نے میرے نبی کو مشورہ دیتے اللہ نے آسمان کو قرآن نازل فرمایا 18 مقام ابراہیم کو مسلح بنان دی بات ہو جنگ بدر دے قیدیاں دی بات ہو عمر دے حق سے فیصلے آ رہے حضرت عمر فرماندے نے سونیا اللہ نے کہو نا اللہ شراب دے بارے یاد جاری کر دے اللہ نے عمر کی غیر کا پسند آیا آسمان کو قرآن آیا اللہ نے نبی کا اعلان پیا کر دے نبی کے بارے آج کے بعد شراب اچھی بولو شراب ہر چھوٹے پہ حرام ہے ہر بڑے پہ حرام ہے ہر امین پہ حرام ہے ہر غریب پہ حرام ہے ہر بالغ پہ حرام ہے ہر نابالغ پہ حرام ہے ہر مرد پہ حرام ہے ہر عورت پہ حرام ہے ہر عربی پہ حرام ہے ہر آدمی پہ حرام ہے میرے نبی کریم کا کلمہ پڑھنے والوں نبی کا اعلان پیا کر دے اللہ نے شراب حرام کر دی ہے حضرت نبی پاک دے صحابی دے ڈیرے دے لوکاں نوں شراب دے جام پڑھ پڑھ کے آندے نے میں آپ نہیں پیندا نبی پاک دی صحبت دی وجہ تو بچپن چ نبی پاک کول آ عرب اتنی شراب پیتی جاندی عرب اندر کھانے تو بعد پانی نہیں شراب گھراں چ پانی دے مٹکے نہیں شراب دے اتنی شراب اتنی شراب اللہ اکبر چھوٹے بڑے پیندے نے تے نوی نہیں پیندے کئیاں سالاں دی پیندے گل سمجھو ذرا دھیان نال جڑی بات میں تانوں سمجھانا چاہتا نبی دا اعلان پیا کر دے اللہ نے شراب حرام کر دی ہے حضرت رسول نبی نے بلیاں دنیا میں سے چاہیے گلی دی اندر اعلان سن گیا نبی دا بندہ اعلان کادا پیا کر دے حضرت رسول ماندے نے جب میں گلی دی اندر آیا وا اعلان سن لے اللہ نے شراب میں اندر آیا نبی دے بیلیاں نو آکے نبی دا حکم دسیا جنہیں ہاتھ اندر کلاش انہیں ہاتھوں سوٹ دیتا جنہیں منہ اندر چلی گئی ہے انہیں موچے دار سوٹ دیتی جنہیں پیٹ اندر چلی گئی ہے انہیں مار کے کہہ کر دیتی آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا جی ایتھے کسی نے کہو نا پہلی سگریٹ چھڑ دیو ایلی دعا کرو تے اگے بددعاواں کرنے آ کیوں جی او کدی کسی مولوی دی مفتی دی واسطے بددعا کیتی دعا کرو دعا میں نا 2 ڈبیاں پینا سا تے ہن ایک رہ گئی ایک جو مٹی ہو جانی ہے کاری صاحب تے نہیں تو پھر پوری ہو جائے اینجی حکا لگ جانے بابا جی حکا چھڑ دیو اوے پوتے نہیں چھڑیندا ہائے ہن کنبا قبیلہ چھڑی جائے گا حکا نہیں چھڑیندا اللہ وہ کہدا تو وہاں جاندا ہے جسم شراب خون وچ رچ مچ جاندی ہے جی پر میں قربان جاواں اللہ
دی قسم نبی تے کسے یار نہیں آکھیا او چل جڑی ہاتھ چ او تے پی لئیے جڑا مٹکا ہے ضائع ضرور کر لے خدا دی قسم نبی دے صحابہ اعلان سنیا مدینے دیاں گلیاں چ انج شراب بہ رہی ہے جویں پانی دا سیلاب آ گیا کسے نہیں آکھیا سنیا مینوں تے 20 سال ہو گئے مینوں تے 20 ہو گئے نا سمعنا اچھی بولو سمعنا سمعنا سنیا تے نہیں عمل نہیں کیتا اگوا کیا کر لواں گے ہاں کر لواں گے یہ کیڑی عمر ہے حضرت عمر پھر آئے کون آئے عمر اچھی بولو کون آیا عمر دنا مت ڈرن کفر دیا کل ساتانا عمر دیا نانا عمر آکھے کیا باتا باقی چھوٹے سجاہت چھوٹے ہر غیرت مان مسلمان کو عمر کی محبت مکار بے عمر دیا عمر خطاب کے بولنے لئی رب کھوڑ دائے عمر بندے قربان عمر جو بول دائے کھوڑ بخاری مسلم ترمذی مشکاتانا عمر دیا عمر ہوئے پتر حلالی مامد جانا فدا کر دے چنگیاں مسئلہ والی عمر کا حلا کر دے اے لار دیا پہ بسانر ربنا اوقاتانا عمر عمر آئے نعرہ تکبیر نعرہ صحابہ نعرہ عمر فاروق مولانا قاری محمد سلیمان عوان صاحب نعرہ تکبیر ماشاءاللہ لو جی کہنی کھڑے دیں نہیں میں کہنی کھڑے دوں تو بعد بھی لگا رہی ہوں کہنٹا کرا کے گھبراؤ نا کہنٹا نہیں ہویا کہنٹا کرا کے او مسلمانوں حضرت عمر میرے نبی علیہ السلام کو رہے آگے میں نے سویا مومنہ بینا ماما کھانیاں بینا کدو بغیر پردے تو بدارا بینا نے گندے یہودی بیمان کدیاں نظرانہ بندے نے عمر دیا غیر تے گوارا ماں پہن بیٹی بیوی بغیر پردے تو گھروں نکلے عمر دیا غیرتا گوارا نہیں کر دیا تے عمر والے دیا غیرتا گوارا یا عمر والا نہیں کیوں جی عمر والے تے ان دی غیرت گوارا نہیں کر دیا ماں پہن بیٹی کروں باہر جاوے تے غیرت گوارا نہیں کر دیا ننگے منہ بغیر پردے تو حجاب اللہ آج کل تے پردہ بھی اجدہ ہے لوگی بغیر پردے والیاں نو نہیں بھیندے جنہ پردہ کیتا ہوتا نا قادیانی عورتاں طرح ایتھوں اینج کر کے دیو انہاں نو لوگی بہتا بھیندے پردے دا مذاق ہے جی برخے دا مذاق اتنا ٹیٹ برخا جسم دے سارے اعضاء ننگے ہو رہے ادھر چنگے چادر لے برخے دا مذاق لعنو فی الدنیا والآخرہ اللہ دی لعنت ہے انہاں لوکاں واسطے جڑے لوگاں دے اندر معاشرے دے اندر فحاشی پھیلا دے حضرت عمر میرے نبی کریم کو آئے آگے اندر سنیا اللہ نے کہو نا
اللہ بندے دے بارے یاد نازل فرما دے اللہ نو عمر دیا غیرتاں پسند آیا اللہ نو عمر دیا غیرتاں پسند آیا اللہ فرماتے ہیں یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے نبی دیو بیویو اے نبی دیو نبی دیو بیٹیو نبی دیو بیٹیو بیٹی نہیں بیٹیو نبی دیو بیٹیو نبی دیاں 4 بیٹیاں نبی دیاں 4 بیٹیاں وڈی بیٹی کا نام کی ہے زینب تو ہنے دسیا بھول گئے کی نام ہے زینب یاد کرو کی نام ہے زینب رضی اللہ تعالی عنہ زینب کون ہے جنہوں اللہ نے بیٹی دیتی ہے نام ہے امامہ نام کی ہے امامہ اچھی بولو نام کی ہے امامہ اے امامہ کون ہے جنہوں میرے نبی جگ کے نماز پڑھیا کر دے ہائے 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 ایک دی ہولی سبحان اللہ توجہ حضرت حسن تے حضرت حسین اللہ دے نبی سجدے دی حالت اندر نے آپ دی پشت مبارک تے آئے کوئی شک نہیں جڑے شان دا انکار کرے وہ جہنم دا کتا بےمان ہے حسن حسین آبائے نے تے جنہوں نبی سجدے جاوے تے زمین تے بٹھا دے جدو قیام واسطے اٹھے تے نالی اٹھا لے ان دیاں شانہ دے کیا کہنے کیا جی اللہ امامہ اے امامہ کون ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی وفات پاک دا وقت قریب ہے حضرت علی میرے حضرت علی میرے حضرت فاطمہ فرماندہ نے علی کیوں رونے حضرت علی فرماندہ نے فاطمہ روانا تیرے دودائیاں اندر تیرے فضا کے اندر روانا تیرے جیسی نیک عورت تیرے جیسی پردہ دار عورت تیرے جیسی حجاب والی عورت تیرے جیسی وفا والی عورت تیرے جیسی نیک تے چنگی زبان والی عورت علی ہائے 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 علی رونا میرے تو بعد اگر تم میرے جیسی عورت نہ نکاح کرنے تے میری بڑی بہن زینب دی بیٹی امامہ سبحان اللہ کی نام ہے امامہ کوئی اونچی بولو کی نام ہے امامہ کیڑا اللہ دے گھر چ وعدہ کر دے اللہ تھی دے تے نام امامہ رکھنا انشاءاللہ اے میں تبلیغی جماعت والا وعدہ نہیں لیندا جے کو پھسے نہ تے ارادہ ہی کر لو نا پکا کام لوہے توڑ سجا چکو اللہ بیٹی دے تے نام امامہ رکھنا ماشاءاللہ جنہاں دے بیاہ ہوئے نے آ چکو ماشاءاللہ لو جی جدو تسی آواز مارو گے امامہ فوراً تواڈے ذہن چ نبی دی بڑی چیز زینب آ جائے گا سبحان اللہ تے فوراً امامہ آ جائے گی اللہ اکبر گل دور چلی گئی اللہ کے نبی علیہ السلام فرماتے ہیں نبی دیے بیویوں نبی دیے بیٹیوں تے نامینہ عورتوں آج تو بعد بغیر پردے تو نہیں نکلنا میں کہنا نکلنا نہیں بغیر پردے تو کسی غیر محرم کے سامنے نہیں آنا اچھا مولوی غیر محرم ہے یا نہیں غیر محرم بولو اے غیر محرم آج ڈی جی بھائی بولے نا پرسوں سرگودے میں تقریر کیا کرا میں دسو مولوی غیر محرم ہے کہ نہیں مولوی غیر محرم ہے ہاں جی ہے وہ نا انشاءاللہ تیز کر کے نہیں آنا لانی جو دے دیو اپنی تھی نال کی یہ پیار دے دیو تو آٹے کو کون لکھا دا پڑتا مولوی صاحب چلو مولوی صاحب تے خیر ہے یہ 100 چ کوئی 1% دیندہ مولوی ہوتا ہے جڑا پیار پیور دے دیندا ہے جی باقی اللہ والی غیر محرم نو چھوندے نہیں پیر صاحب غیر محرم ہاں او پیر غیر محرم ہے یا نہیں برے دے نہیں پھر ہے نا ہے تے کانڈ تے ہاتھ کیوں پھیر دے دم کر دے
راتی ایک ویڈیو دیکھی ہے کہ وہ لتاڑا پیا کرے پیر بی بی دا اللہ دی قسم جدوں بندہ اللہ دا کسی نو بھائی مال بناتا ہے اللہ غیرت کھو لیندا ہے اللہ غیرت کھو لیتا ہے شرم و حیا کھو لیتا ہے مشرک دے پلے غیرت شرم و حیا اللہ اکبر اللہ لوگو تائے دا پتر بھی غیر محرم چاچے دا پتر بھی غیر محرم خالہ دا پتر بھی غیر محرم اللہ کی قسم پھوپھو دا پتر بھی غیر محرم اللہ نے قرآن نازل کیتا مومن عورتاں بغیر پردے تو کسی غیر محرم کے سامنے نہیں آ رہی عشاء کے بعد کا ٹائم ہے جب قرآن بھی آتا نازل ہوگا ان لوگوں قسم عشاء کو بات ہے میں مدینے اندر کپڑے کی دکان کوئی نہیں کھلی کپڑے کی مارکیٹ کوئی نہیں کھلی گھروں کے اندر پیٹیاں کپڑے اندر نہیں پڑھیا گھروں کے اندر ٹرنک نہیں پڑے ٹرنک کوئی نہیں سیفاں نہیں گیلریاں نہیں ساڑیاں جو سیفاں بھر جاندیاں نے نا ٹرنک بھر جاندے نے پھر سارے کو آخری آپشن ہوندا دینے نہیں کسی نو گیلری چوہے استعمال کرن کو مسلمان استعمال نہ کرے گیلری ہے جی یہاں جو زلزلہ آئے گا نا وہ تو سارے پرانے کپڑے کٹھے کر کے اتنے بھیج دیا ٹرنک بھرے نے پیٹیاں بھریاں نے سیفاں بھریاں نے اینے کپڑے نے کئی صاحب خدا دی قسم ایویں گیس کا رونا روندے ہو ڈیلی تے ایک سوٹ بھی ساڑو نا بیبیاں دی گل پیا کرنا ایک سوٹ تے سردیاں لنگ جانیاں پر منہ ٹکن نو کپڑا منہ ٹکن نو کپڑا کوئی نہیں نہیں لگتا کپڑے انہیں نے بھی ڈیلی ایک سوٹ ہانڈی پکا سکتا پر منہ ٹکن نو کپڑا نہیں اللہ دی قسم نبی دی صحابیات چراغ دی روشنی دے اندر نکیاں نکیاں تاکیاں جوڑ کے طرح دے بستروں دیاں چادراں پھاڑ کے طرح دے پردے اتار کے اپنا نقاب کیتا اپنی چادراں سیدھیاں لوگوں رب برہنہ دی قسم نبی دے یار کے میں فجر دی نماز دینا کوئی بھی عورت ایسی نہیں جو بغیر پردے کو نصیبے فجر پڑھنے آئی ہوگے بغیر پردے تو کوئی بھی ایسی ایتھے کی اللہ کر لے گی لے اجے کیڑی عمر سکولے جاندی کر لے گا کر لے گی جدو کالج جائے گی نا کر لے گی کرے گی نہیں نعرے مارے گی میرا جسم میری مرضی مولوی تو کون ہے مینوں پردے دا کہن والا میرا پیو نہیں مینوں کہہ سکتا جا کام کر جا کے اپنے گھر پردہ کروا مینوں پردے دا نہ کی میرا جسم میری مرضی پھر نعرے بجتے ہیں اللہ بھی سن لے کہو استغفر اللہ استغفر اللہ اسلام آباد نعرے بجے نے نا ہاں جی آندھے اللہ بھی سن لے رسول بھی سن لے ساڑا جسم ساڑی مرضی استغفر اللہ ہیں جی سکولے جاندی ہے کر لے گی ہاں کر لے خدا دی قسم میں رات پکھر تو واپس آ رہا سا صبح فجر دی نماز شیخ پرے پڑھی شیخ پرے نکلے ہاں 6:30 کا ٹائم سی حضرت 7 کا جوان بچیاں کلیاں سڑکاں تے کھلوتیاں ہیں کوئی کالج جان کھلوتی ہے کوئی یونیورسٹی جان کھلوتی ہے کوئی سکولے جان کلیاں لاکھ لعنت اس طرح کی تعلیم تھی جیڑا اسلام عورت نو کلی نو عمرہ کرن دی اجازت نہیں دیندا سکولے جان دی اجازت دیندا نہیں رکشے والے نال نہیں ویگن والے نال نہیں اللہ دی اگے کھلوتیاں دو بیبیاں مل جان واسطے فیکٹری جان واسطے میں کہ چلو یہ تے مجبور نے انہاں دا کوئی کمان والا نہیں ہوئے گا اس سویرے فیکٹری پیاں جاندیاں نے اے جڑیاں چنگے بھلے گھراں دیاں نے کلیاں سوچو سوچو خدا دی قسم شریعت اجازت نہیں دیندی بھی بھابی نو دیور موٹر سائیکل تے بہا کے لے جائے دیندی اجازت نہیں ایتھے دیندی ہے نہیں تے پھر بول دے نہیں نہیں اجازت دیندی ہے نہیں شریعت اجازت نہیں دیندی
کزن نو وزن موٹر سائیکل تے پا کے لے جائے ہے جی اجازت نہیں تے رکشے دی اجازت دیندی ہے نہیں رکشے نال بیٹھ کے لے جائے کلی ویگن تے چلی جائے یہ اجازت ہے نہیں اللہ کے نبی فرماتے ہیں ثلاثۃ لا يدخلون الجنة العاقل والديه والديوث والرجال اللہ نے تین بندیاں کو جنت میں دی ایک امی کے بیٹا نا فرمان دوسرا بے غیرت تے تیسرا دیوس دیوس یاد کرو تیجا سارے ایک باری بولو تیجا ہن دیوس کون ہے حضرت نواب صدیق رسول رحمت اللہ علیہ بڑے بڑے محدث گزرے نے بڑے بڑے عالم دین گزرے نے انہاں دی جدر شادی ہوئی ہے بڑی امیر عورت اپنے علاقے دی رانی ہے اپنے علاقے دی چودرانی ہے کنا مرتبہ مالک حضرت صاحب حدیث پڑھا رہے ہیں ثلاثۃ لا يدخلون الجنة العاقل والديه والديوث والرجال بندیاں جنت اچھی بولو تے شکیرہ کہاں دے استاد جی امی ابی دا نافرمان بھی لب گیا ہے پتہ لگ گیا ہے بغیرت دا بھی پتہ لگ گیا ہے دیوس کون ہے آندے نے جدوں اثر دی نماز پڑھ کے میں اپنی بگی تے بواں گا نا اپنی بیگم نال سواری واسطے نکلاں گا اودوں پوچھیو دیوس کون ہے اثر دی نماز ہو گئی شکیردان مقام فرمایا استاد جی دیوس کون ہے استاد جی نے کھاتا رہنا اپنے والی اشارہ کر دے رہے اندر صدیق پہ دیوس میں نا جنی بیوی بغیر پردے تو بازار آوے وہ کون ہے دیوس اچھی بولو کون ہے دیوس اور عورت نے فوراً پردہ کیتا ایک دا پردہ کیتا پردے تے کتاباں لکھ دیتیاں پردے تے جن کی بیٹی بغیر پردے تو غیر محرم دے سامنے آوے ایلی مولوی صاحب نے کہہ رہے پیر صاحب نے کہہ رہے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی خدا دی قسم ساری کائنات دے مولوی تے متقی میں عبداللہ دی جوتی تو قربان کر دیا اب سبت اللہ من جان غلاما وما ندریک لعلہ یزکا یہ نشان جو قرآن ہے اما عائشہ دے ہمہ حفصہ بیٹھی گا نے نبی پاک کو عبداللہ بن ام مکتوم نبی نے نظر ہے نہیں آمدہ بولو نہیں آمدہ نظر نہیں ہوگا ماما نے پردہ نہ کی تعبیر نظر نہیں ہوگا حضرت عبداللہ چلے گئے فرمایا پردہ نہیں کیتا فرمایا سونے انہوں نظر نہیں سی آندہ فرمایا انہوں نے سی آندہ تو انہوں تے آندہ سی کہ نہیں نبی نے کوڑو بھی پردہ ایتھے بینے کوڑو پردہ نہیں تے نبی نے کوڑو کچھ پردہ جی دیوس دا ایک معنی ساڑھے مسئلہ کے اہل حدیث دے بہت بڑے عالم دین نے انڈیا دے مولانا جرجیس انصاری حافظہ اللہ تعالی آدھے دیوس کا معنی دلال دلال اپنی جوان بیٹی بیوی ماں بہن تیار کر کے بازار بھیجے دلال تے دلال رب دی جنت چ بڑھ سکدا نہیں او جتھے نبیاں نے ہونے ولیاں نے ہونے صحابہ نے ہونے اوتھے دلال جا سکدے نہیں ایتھے اللہ دی نبی پاک نے فرمایا مردو شلوار اونچی رکھیا کرو او سمجھ مرداں نو نہیں آئی امت دیاں عورتاں نو آ گئی اللہ سب مرد نال پیار سے گالی نہیں کرے گا تیری شلوار گھٹیاں تو تھلے ہوندی ہے جی ایتھے عورتاں دیاں پینیاں ننگیاں تے مرداں دے گھٹے نبی پاک دی صحابی آخری باتاں نبی پاک کو آئی تے آ کے حدیث سنیا ایک پیراں دا پردہ فرمایا 2 گٹھاں پیراں تو تھلے گٹیاں تو کپڑا 2 گٹھاں اللہ دے نبی اتے رولے گا رستے چ گندیاں نالیاں ہوندیاں نے تے کپڑے خراب ہون گے فرمایا جو گندی نالی چ کپڑا لگے گا اگوں پاک مٹی آئے گی پاک مٹی تواڈے کپڑے نو پاک کر دے گی فرمایا عورتوں بازار دے درمیان چ نہ ٹریا کرو ایک سائیڈ تے ہو کے ٹریا کرو ایک سائیڈ تے
پر اسی تے اپنی بیبیاں نو کہہ نہیں سکتے کیوں کیونکہ بازاراں چ ٹردیاں صرف بیبیاں نے خیر تے ہو کے ٹرن گئے تے بازار خالی ہو جان جی خدا دا واسطہ جی کہ دیوساں دی صاحب جی نہ آ جائیے پاویں مولوی ہے تے پاویں مقتدی ہے یاد رکھیو اللہ نے جنت چ نہیں جے بڑھن دینا ادھر بچیاں دے کپڑے لین جان نے تے بی بی اپنے بی بی کئیاں نے نا کئیاں بھیناں نے اینج ٹنگے ہوندے نے ماشاءاللہ کنڈی دے نال ہی بٹے اتنیاں لے میں نہیں آنی آ پہ جا نمک میں بھی جانی اپنے تے اپنے خامن دے کپڑے خرید اے چھڈو جی تانوں کی پتہ ہوے تسی پچھلی باری بھی مہنگے لے آئے سو دکاندار بنا واقف ہے ہائے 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 نبی دیاں صحابیات کی نے اسی دیوار دے نال انج رگڑ کے ٹر دیاں ساڈے کپڑے پھٹ جایا کرتے فرمایا بیبیو جیڑی عورت دے کولوں کسے غیر محرم نے خوشبو پائی اللہ دی نظر چ عورت زانی ہے اللہ دی نظر چ زانی ہے اتھے بیبیاں دیاں باڈی شکلاں وکھریاں تے بندیاں دیاں بکری ہسن والی گل نہیں رونا والی گل ہے اوئے بھابیو میں سارے نوں بھابی کہاں گا او بھابیو کسی ایسے چکر چ نہ لگے پھرے ہو بھی اسی بھابی اللہ نوں بھابی غیرت مند چاہیے علماء بیٹھے نے انشاءاللہ تانوں دسن گے توحید پرست اللہ نوں چاہیے پر غیرت مند چاہیے چٹی داڑھی سینے نوں ٹک دی پئی تے جوان تھی گڈی دا سٹیئرنگ پھڑ کے گڈی بھی چلا دی ہے تے حاجی صاحب نال دی سیٹ تے بیٹھے انجوائے کر رہے موبائل چلا رہے بلکہ موبائل تے دین دا کام کر رہے ہیں فیس بک تے دین شیئر کر رہے ہیں تے بچی گڈی پہ چلا دی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی سارے پڑھو رضی اللہ جمعہ دا دن چونک تے کھلوتے ہوئے تے بی بی کولوں لنگی اون دے کولوں خوشبو آئی آپ نے آواز ماری زانیہ عورت جا کر جاتے غسل جنابت کر کے آ لیکن نہ اللہ تیری نماز قبول کرے گا نہ اللہ تیرا جمعہ قبول کرے گا اللہ اللہ سن نبی دے یارہ جیسا ایمان نصیب اوہ سونے نبی دے اب ذرا صحابہ بابا لو بہلے بابا بڑا تھک گیا میں جو باقی نبی دے یارہ دے حق جو بولے سکا حق جو کے بولے بابا لو بہلے بابا اللہ کی قسمیں بڑا یہ بے شرم بندہ ہے میرا اپنے انبیاء واسطے بولے اپنے امینے واسطے بولے اپنے مولوی واسطے بولے اپنے دین واسطے بولے نبی دے یارہ واسطے بولے سونے نبی دے اب ذرا صحابہ بابا وہ بولے بابا بابا صحابہ بابا صحابہ وہ مرد فرض ہر رات بولے جب تک ہے جنبی یہ زبان بولے پل پل ہمیشہ سا سا صحابہ بابا آمن تکبیر شان صحابہ مقام صحابہ سونے نبی دے اب ذرا صحابہ بابا اس کے حق چکے زیارت کرا دے بابا میں صحابہ دے میں پر دیکھنا چاہنا بابا آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا اللہ دوران گفتگو کو غلطیوں کی معاف کر دے جو بیان کی عمل کی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم